اللہ دے نبی حضرت جناب اسماعیل علیہ السلام، انہاں دے والد جناب ابراہیم علیہ السلام. یہ تو پتہ ہے بھی ابراہیم اسماعیل نو چھوٹی عمر وچ مکہ شریف چھوڑ کے آ گئے سن. وادی غیر ذی زرع جتھے کوئی شے نہیں سی، کھان نو نہ پین نو نہ سایہ نہ سبزہ. اگو پھر وہ آبادی ہوئی، آب زم جاری ہویا، سارے معاملات. حضرت ابراہیم علیہ السلام چند دنوں تو بعد براق تے سوار ہو کے فلسطین دے وچوں مکہ شریف تشریف لے آتے سن. جدو دل کرنا براق تے بیٹھ کے آ جانا. جدوں حضرت اسماعیل علیہ السلام پروان چڑھے بڑے ہوئے، آپ دی والدہ نے آپ دی شادی کر دیتی. تے جناب ابراہیم علیہ السلام ملن واسطے جدوں تشریف لے آئے، اپنی سواری تے سوار سن تے ویکھیا اسماعیل دے گھر ایک عورت موجود ہے. سمجھ گئے کہ یہ میری بہو ہے. فرمان لگے بیٹی تو کون ہے؟ وہ کہا جی میں اسماعیل دی بیوی ہاں، وہ میرے خامد نے. کدھر نے اسماعیل؟ جی وہ باہر جنگلات گئے نے لکڑیاں وغیرہ اور شکار کرن واسطے، گوشت حاصل کرن واسطے باہر تشریف لے گئے. انہیں نہیں پانی پوچھیا، نہیں خدمت، نہیں تواضع. آپ نے محسوس کیتا کہ اے عورت میرے بیٹے دے گھر ٹھہرن دے واسطے مناسب نہیں، چونکہ اسحاق علیہ السلام دی پشت وچوں 40,000 انبیاء ہونے سن کم و بیش. اے جڑا پتر اسماعیل ہے اے دے وچوں اکو محمد آنا ہے جڑا 40,000 نہیں 1,00,000 تے کئی ہزار نبیاں دوتے بھاری اور شان والا رسول ہوئے گا. تے او دے واسطے نامناسب بیوی دا ہونا ضرور، نامناسب بیوی ہوئے تے ایک گل اچھی نہیں سی. آپ نے فرمایا بیٹے جدو اسماعیل آوے نا انہوں کہنا کہ ایک فلسطینی بابا آیا سی، تینوں سلام بھی دیندہ سی، ناڑے تینوں دعاواں بھی دیندہ سی، تے آندہ سی بھی فل فور اپنے گھر دی دہلیز بدل لے. انہاں کی بھی اپنے گھر دی دہلیز بدل لے. آپ نے ایڑی لگائی، سواری تے بیٹھے سن پہلے واپس آ گئے. جدو واپس آئے اللہ دے نبی حضرت جناب اسماعیل علیہ السلام آپ فرمان لگے اے عورت اج انج لگدا ہے جی میں اللہ دا نبی خلیل میرے گھر تشریف لے آیا، ابراہیم علیہ السلام میرے گھر تشریف لے آئے نے. عورت آکھن لگی جی میں تے نہیں جان دی کہ ابراہیم کون نے، خلیل کون نے. آپ نے فرمایا میرے والد محترم. آکھن لگے جی آیا سی ایک بابا تے انہاں نال میری چند گلاں ہوئیاں نے. آپ نے فرمایا کی؟ کہ انہاں میرے تو پوچھا تو کون ہے؟ میں دسیا میں انہاں دی بیوی ہاں. انہاں کہا بیٹے کیسا گزارا ہو رہا تھوڑا؟ تے میں انہاں نے کہا جی بڑا مشکل گزارا ہے، ڈنگ تو آواز آ رہا تے بڑیاں پریشانیاں نے، کوئی سمجھ نہیں ہوتی، رزق دا بندوبست نہیں ہو رہا. میں انہوں نے اپنے معاشی حالات دی تنگی بیان کی تھی. اگوں انہوں نے میں نے آکھیا ہے کہ بیٹی اسماعیل ہوا کی بھی اپنے گھر دی دہلیز بدل لوے. حضرت جناب اسماعیل علیہ السلام اٹھ کے کھڑے آ گئے، فرمان لگے میرے بلوں تینوں طلاق. میرے والد نے میں نے اے پیغام دیتا ہے تیرے ذریعے کہ انہوں طلاق دے دے می، لہذا تو میری طرفوں آزاد ہے، عدت گزار کے جتھے چاہے تو نکاح کر سکنی ہے. اللہ دے نبی اسماعیل علیہ السلام نے طلاق دے دیتی. ادھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جد امجد حضرت جناب ابراہیم علیہ السلام چند دینہ تو بعد دوبارہ تشریف لے کے گئے. ابراہیم علیہ السلام جدو دوبارہ تشریف لے کے گئے
ہن ہور عورت گھر دے اندر موجود ہے اونے ویکھیا کوئی بابا جی سواری تے آئے نے چہرے دے تے سفر دے آثار بھی نے آکھن لگی بابا جی کدے جانا جے فرمایا بیٹے میں اسماعیل دے گھر جانا ہے آکھن لگی نیچے تشریف لے آو مرحبا خوش آمدید جی آیا نو ست بسم اللہ ٹھیک جگہ تے سواری تساں کھڑی کی تھی پاپا نیچے آ جا بیٹی نے کٹورے دے اندر پانی پیش کیتا جناب ابراہیم علیہ السلام نے پانی نوش فرمایا بیٹی اسماعیل کدھر نے آکھن لگی بابا جان او شکار کرن واسطے گوشت لین واسطے جنگل دی طرف گئے نے لکڑیاں لین واسطے گئے نے تھوڑی دیر تو بعد تشریف لے آن گے بیٹی تواڈا گزارا کیسا ہو رہا ہے ہن حضرت اسماعیل دی بی بی آکھن لگی بابا جان میں نہیں جانتی تسی کون البتہ تسی ساڈے مہمان حقیقت میں اسماعیل دے اوتے میں بڑی راضی ہاں کہ اسماعیل نے میری ہر خواہش نو پورا فرمایا کھان واسطے گوشت مہیا کر دینے تے پین واسطے مینوں او پانی لیا کے دیندے نے جڑا پوری دنیا دے اوتے پانی دا سردار ہے زمزم شریف پینے ہاں اسی گوشت کھا لینے ہاں اللہ دے نبی ابراہیم نے ہاتھ چک لے ہاتھ چک کے عرض کر دینے نیلی چھت دیا مالکا ساری کائنات دیا خالقا میری اس بغنو آباد تے شاد رکھی اے میرے بیٹے دے اتے بڑی راضی ہے اللہ تیری اے صابرہ تے شاکرہ عورت ہے اللہ انو آباد تے شاد رکھی اے دی گودا نو ہرا تے بھرا فرما دے اللہ انو رزق دی اندر برکت عطا فرما دے ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹی میں چلنا وا اسماعیل نو دس دیوی تیرا والد ابراہیم آیا سی آندا سی اسماعیل اپنی دہلیز نہ بدلی ہن جیڑی تیری گھر دی دہلیز ہے اے بہترین دہلیز ہے اے برکت والی دہلیز ہے اے رحمت بھری دہلیز ہے جناب اسماعیل علیہ السلام جدو گھر تشریف لے آئے پاک تینت بی بی نے آکھیا اے نبی خدا اللہ تعالیٰ دے خلیل تشریف لے آئے سن حضرت ابراہیم تشریف لے آئے سن پہلے انہوں نے مینوں تعارف نہیں کروایا بس میں انہوں دی خدمت کی تھی انہوں نے مینوں گھر دے حالات پوچھے میں دسیا کہ اسی بہترین گزارا کر رہے ہیں اللہ سانو کھان واسطے گوشت دیندے پین واسطے زمزم شریف عطا فرماندا ہے انہوں نے برکت دی دعا کی تھی ہے انہاں کہ یا اللہ میرے پتر تے میری بخونو آبادیاں عطا فرما پھر میں سمجھ گئی کہ نبی خدا خلیل خدا ابراہیم علیہ السلام نے کی فرما دے سن فرما کے کہنے اپنے گھر دی دہلیز نہ بدلی حضرت اسماعیل علیہ السلام فرمان لگے اے پاک تینت بیوی تینوں مبارک ہوئے ابراہیم علیہ السلام تینوں قبول فرما کے گئے اللہ دی قسم ہے اگر میرا باپ ابراہیم مینوں اے پیغام بھجوا دے کہ دہلیز بدل لوی میں تینوں بھی طلاق دے دیندا چونکہ انہوں نے قبول کیتا ہے انہوں نے پسند کیتا ہے لہذا تو ہن میرے گھر آباد تے شاد رہے گی میرے گھر تو موجہ مارے گی باپ غندہ آئے گردہ والی تے بچیاں دا رکھوالا دولن نہیں دیندہ جگ تے اتے باپ ہے کریمہ والا گرامی قدر والد دی کیڑی کیڑی گل کراں تے کیڑی کیڑی نہ کراں میرے کریم آقا امام الانبیاء دے ایو جد آلہ حضرت جناب اسماعیل آپ نے اپنے والد دی تابعداری کرن دی انتہا کر چھڑی اپنے والد دا احترام کرن دی اخیر کر چھڑی
دے تو پہلا فلما بلغ معه السعي جدو باپ دے نال چلتے سن چھوٹی جی عمر 6-7 سال دی عمر اس ویلے جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو لے کے وادی وچ آ گئے آ کے فرمایا بیٹے یا بنیا اے میرے چھوٹے جائے بیٹے وڈا پتر نہیں بنیا چھوٹا جا اے میرے چھوٹی عمر دے بیٹے انی ارا فی المنام انی اذبحک پترا میں ویکھیا خواب دی اندر میں تینوں اپنے ہتھاں دے نال ذبح پیا کرنا میں تین راتاں میں خواباں ویکھیاں بیٹے فنظر ماذا ترا ہن میری عزت تیرے ہاتھ دے اندر بیٹے ہن جویں تو آکھے میں اونجی کراں گا لیکن بیٹے میں کئی راتاں تینوں ذبح کر دیاں ویکھیا ہے اللہ دی رضا دے واسطے بیٹے میں تینوں ذبح کرنا چاہنا زمانے دے اندر جی اطاعت دی مثال نہیں ملے گی جویں دی جناب اسماعیل علیہ السلام نے اپنے باپ دی اطاعت کی تھی ابراہیم علیہ السلام فرمان لگے بیٹے میں تینوں ذبح کرن دی خاطر چھری بھی لے کے رسی بھی لے کے آیا اللہ دے نبی جناب اسماعیل علیہ السلام فوراً زمین دے اتے لیٹ گئے عرض کی تھی یا افعل ما تؤمر ابا جان جویں تواڈا دل کردا ہے تواڈا پتر حاضر ہے ابا جان میں لیٹ گیا جے ابا جان میں حاضر ابا جان میں حاضر ستاجدنی انشاءاللہ من الصابرین ابا جی میں سیوی نہیں کرانگا اگر میرے رب نے چاہیا تسی مینوں صبر کرنے والیاں بھی چھپاوا گے حضرت جناب ابراہیم علیہ السلام اپنے پتر دا متھا چم دینے ادھر لاہور دے کلندر علامہ اقبال رحمت اللہ علیہ آپ فرماؤ دینے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی ایسی مثال کائنات اچھ نہ ملے گی جی میں والد دا احترام جناب اسماعیل نے کی تھا حضرت عائشہ صدیقہ فرماتی ہیں کہ ایک صحابی حاضر خدمت ہویا حضور دی بارگاہ دے اندر آکے بیٹھ گیا معاہو شیخ کبیر مگر او دے نال ایک بوڑا بندہ بھی سی ضعیف آدمی سنو وہ ضعیف بھی نال سی بہ گیا بھی حضور صلی اللہ علیہ وسلم نے ادھر نام لے کے فرمایا یا فلان من حاضر معاک اے بوڑا بابا تیرے نال کون ہے آکھن لگا یا رسول اللہ ابھی یہ میرا والد ہے میرا باپ ہے نبی پاک نے فرمایا جے تیرا یہ باپ ہے نا پھر میں تینوں وصیت کرن لگا تے ساری عمر اس وصیت نو بھلی نہ عرض کی تھی یا رسول اللہ حکم فرماؤ یاد رکھنا یہ ساڑھے واسطے بھی کون نہیں حکم ہے یہ دیتے عمل کرنا ساڑھے واسطے ضروری ہے کی نبی پاک نے فرمایا فلا تمشے امامہ جدوں بھی ٹریں ان دے اگے لگ کے نہ ٹریں یہ دے تو اگے لگ کے نہ چلی ولا تجلس قبلہ بیٹھن دا معاملہ آ جائے اپنے والد دے بیٹھن دا انتظار کریں جدو یہ بہ جائے تو پھر بویں اپنے والد تو پہلا بویں بھی نہ
الحمدللہ. ولا تدعوه باسمه، اپنے والد نو ساری زندگی نام لے کے نہ پکارے. بالفرض کسی دے ابا جی دا نام ہے محمد دین، اے نہ کہ محمد دین میری گل سن، لوکی آندے پھرن تو او دی ذات والا نام لے کے نہیں، او دی صفات والا نام لے کے پکارنا ہے. اور اے ادب دا تقاضا ہے، ما سوائے اللہ دی ذات دے باقیاں نو انہاں دے نام نال پکارنا بے ادبی ہے. ادبی لہجہ اے وے کہ کسے بندے دا نام ہے نا دانش، انہوں دانش نہ آکھو، انہوں صاحب کہہ کے پکارو، یا کم از کم دانش صاحب کہہ کے پکارو. تکریم دے الفاظ اور صفاتی الفاظ. کسے دا نام ہے فیض، وہ کاری ہے، تسی ان فیض نہ کہہ کے پکارو بلکہ آکھو کاری فیض صاحب، ماسٹر جی، معلم جی، مدرس جی، حاجی صاحب، نمازی صاحب، فلان صاحب، فلان صاحب، مہر صاحب، ملک صاحب. صفاتی نام نال پکارنا ادب دا درجہ ہے. ذاتی نام نال پکارنا بہترین ادب صرف اللہ واسطے وے، باقیاں واسطے صفات دا استعمال کیتا جائے. نبی پاک نے فرمایا وَلَا تَدْعُهُ بِاسْمِهِ، جدوں بھی اپنے والد نو پکارے تے نام نال نہیں، ابا جی کہہ کے پکاریا کر، حاجی صاحب کہہ کے پکاریا کر، بزرگ کہہ کے پکاریا کر. نمبر 4 فرمایا وَلَا تَسْتَسِبْ لَهُ، ساری زندگی اپنے باپ نو گال نہ دے. عرض کی تھی سونے میں تے عمل کراں گا، فرمایا بس اے تے عمل توں کر لویں، اللہ دی رضا دا پروانہ میں تینوں عطا فرمانا وا. اچھا ایک سورت ہے 7ویں 8ویں سپارے چ، او دا نام ہے اعراف. کی نام ہے سورت دا؟ اعراف. اے 7ویں سورت ہے. سبع الطوال، 7 سورتاں نے جڑیاں لمبیاں نے بقرہ تو لے کے، یہ جڑی 7ویں سورت ہے لمبی. یہ سورت اعراف نو اعراف آکھیا کیوں جاندا ہے؟ یہ گل سنو بڑی دلچسپ تقریر مکمل. اس تو آکھیا جاندا ہے کہ اعراف آندے نے ایسی جگہ جیڑی بلند ہو اور دو پاسیوں اس تھان تے بہ کے بندہ کسے نو ویکھ سکے، ایسی تھان نو کی آکھیا جاندا ہے؟ اونچی بولو، اعراف. میں مثال پیش کرنا، توجہ رکھو. اے مرغ ہے نا مرغ، اے دی کلگی ان بھی عربی اعراف بولتے ہیں. کیوں؟ اس لئی کہ اے مرغ دی کلگی والی جگہ دوسرے جسم نالوں بلند ہوندی ہے، اور گھوڑے دے او وال جڑے بالکل سر دے قریب ہوندے نے، گردن تو اتے جا کے، انہاں بھی بولیا جاتا ہے اعراف، چوٹی والے وال. کیوں؟ سارا جسم نیواں ہوندا ہے تے او وال او دے اچھے ہوندے نے. انجی اعراف آندے نے اچھی تھان. اعراف ایک مقام ہوئے گا قیامت والے دن. عام طور تے 2 مقام نے. اللہ پہلا مقام سارے نو عطا فرمائے جڑا میں بولن لگا، وہ ہے جنت. اللہ سارے نو نصیب فرمائے. تے دوجا تسی جان دے ہو اللہ اونوں اس مقام تو سارے نو بچائے. او دا نام بلا کی ہے؟ جہنم. اے جنت تے جہنم تو انہوں پتہ ہے. جنت اللہ دی رضا والے نے ملے گی، نیکیاں جنہ دیاں زیادہ ہون گیاں انہوں نے نصیب ہوئے گی. تے جہنم جنہ دیاں برائیاں زیادہ ہون گیاں انہوں نے ملیں گی. جنت ملے گی او دے رضا والے نے، جہنم ملے گی ان دے غضب والے نے. کچھ انج دے بندے ہون گے جنہاں نو نہ جنت ملے گی نہ دوزخ ملے گی، انہاں نو مقام ملے گا اعراف دا. انہاں جنت وچ ہون گے نہ دوزخ وچ. تسی ہن سوچتے ہوئے کہ وہ کتھے ہون گے؟ جنت اور دوزخ دے درمیان ایک حجاب، ایک دیوار ہے. اس حجاب دے اتے اللہ تعالیٰ انہاں دی جگہ بڑھائی ہے. اس جگہ نو آکھیا جاندا ہے اعراف.
اس جگہ دے تے کھلو کے وہ آراف والے جنتیاں نو بھی ویکھن گے تے جہنمیاں نو بھی ویکھن گے جنتیاں نال بھی گلاں کرن گے تے جہنمیاں نال بھی گلاں کرن گے جہنمیاں نو آکھن گے بے تسی ویکھ لو او بندے ہو جڑے آندے سو بھئی اے جنت والے قیامت والے دن محروم رہنے نے کتھوں اللہ دی رحمت انہاں نو ملنی ہے اج ویکھو وہ جنت دے نظارے لٹدے نے پے جہنمیاں نال این دی گل کرن گے تے جنتیاں نو آکھن گے سلام علیکم تواڈے تے سلامتی ہوے ویکھو تسی جنت ٹر گئے ہو یار اسی ایتھے پھسے ہیں ساڈا بھی کچھ کرو ہن ایتھے علماء دا تھوڑا جہا علمی اختلاف ہے تھوڑا جہا وہ اے وے بھئی اے آراف والے ایتھے کیوں پھسے نے نہ اے جنت جوگے تے نہ اے دوزخ جوگے اے تے پتہ لگدا پیا بھی قیامت والا دن امتحان دا دن ہے حساب دا دن ہے امتحان وچ بھی تین قسم دی کیٹیگری ہوندی ہے تین قسم دے بچے ہوندے نے کچھ ایسے ہوندے نے جڑے ہوندے نے پاس تے کچھ ایسے ہوندے نے جڑے ہوندے نے فیل تیسری کیٹیگری درمیانی ہے وہ ہوندے نے زیرے یہ آراف والے جڑے نے اے نے زیرے غور اے نہ جنت نہ جہنم وچ مگر اے یاد رکھیا جی بھی جڑے زیرے غور ہوندے نے نا انہاں نو کوئی چھوٹ چھاڑ دے کے کوئی مہربانی کر کے انہاں نو پاس والے پاسے گھر ہی چھڑ دے نے کردے نے کہ نہیں کردے کیوں ماسٹر جی انجی کر دیو لو ہن سنو اے نے زیرے غور آراف والے سٹارٹ لا دیندے نے آندے نے چل یار موج کر کی تے نون پیچھے کھلنا اگے جا او حضرات گرامی قدر ہن اصحاب آراف جنت نو ویکھن گے تے آکھن گے یا اللہ سانو وی عطا فرما ادھر جہنم ویکھن گے تے آکھن گے اللہ سانو اینا ظالماں تو بچاویں اس جہنم دی اگ تو بھی بچاویں ہن تسی سوچ دیو گے کہ آخر اے کون ہے اینا کیتا کی ہے علماء دے درمیان صرف اختلاف ہے وے کچھ علماء آندے نے اے او لوگ نے جنہاں دیاں نیکیاں تے بدیاں برابر ہون گیاں نہ نیکیاں تھوڑیاں نہ بدیاں تھوڑیاں دوویں برابر ایک جیسی ہون گیاں ہن اے درمیان دے وچ آن گے مگر اللہ دی رحمت تو مایوس نہیں آن گے زیر غار آن گے ہن کچھ علماء فرماؤندے نے اے او شہید لوگ نے اے او شہید لوگ نے جنہاں نے شہادت دا رتبہ پایا مگر دنیا وچ رہ کے اپنے والد دی نافرمانی کردے رہے آکھو استغفر اللہ اللہ سانو بھی بچائے تے انہاں نوں بھی اچھی جزا عطا فرمائے انہاں نے جڑے والد دی گستاخیاں نافرمانیاں کیتیاں اللہ تعالیٰ انہاں نوں ہی معاف فرمائے علماء فرماؤندے نے حالانکہ انہاں نے شہادت دے رتبے پائے مگر والد دے دنیا تے رہ کے والد دے گستاخ تے نافرمان والد دی انہاں نے اطاعت نہ کیتی اللہ تعالیٰ انہاں نوں درمیان وچ رکھے گا انہاں نوں زیر غور بنا دے گا ہن او جنت ول ویکھن گے آکھن گے اللہ سانو جنت عطا کر مگر جنت انہاں نوں ملدی کیوں نہیں پئی والد دی نافرمانی دی وجہ تو والد دی گستاخی دی وجہ تو انہاں نوں جنت نہ بھیجیا جائے گا تے دوزخ کیوں نہ بھیجیا جائے گا اس واسطے کہ انہاں نے شہادت دے درجے حاصل کیتے شہادت دا مقام پان دی وجہ تو اللہ دوزخ وچ نہ سٹے گا مگر جنت بھی نہیں ملے گی کیونکہ انہاں نے والد دی نافرمانی کیتی آوے گی ادھر جدو انہاں دی والد جنت دی اندر سیران کر دی آنگے اللہ تعالیٰ والد نو انہاں دے پاپا نو انہاں دے پیاواں نو انہاں دے سامنے کر دے گا باپ ویکھ کے آکھے گا اللہ میں جنت وچ لگا پھرنا وا تے میرا پتر ایتھے کیوں ہے نہ دوزخ وچ نہ جنت وچ اللہ اے کیوں اللہ فرمائے گا اے نہ تیری گل نہیں سی منی اے تیرا پتر ضرور ہے اینے تیری گل نہیں سی منی اسا اینو زیر غور بنا چھڑیا اونی دیر معاف نہ کریں گے جنی دیر تو اے دا والد معاف نہ کرے گا اس میرے والد
اپنا سر سجدے وچ رکھ کے آکھے گا اللہ میں شفاعت کرنا وا میں سفارشی بننا وا میرا پتر ایڈا بڑا لائق پتر انہیں شہادت دا رتبہ پایا ہے شہید ہون دے باوجود جنتیاں رحمتاں تے نعمتاں تو محروم ہے اللہ میں بھی معاف کرن دا اعلان کرنا تو بھی معاف فرمان دا اعلان فرما دے اللہ دی رحمت جنبش وچ آوے گی اللہ دی رحمت فرماوے گی اور رحمت دے فرشتیاں انہاں دا باپ انہاں دے راضی ہو گیا جتھے باپ جنتیاں سہرا پیا کر دے آراف والا نوی جنت عطا فرما دیا خدمت باپ دی کرلا بچیا پاک نبی فرمایا او دوزخ وچ جا نہیں سکدا جس تے باپ دا سایہ وما علیہ الا البلاغ المبین